اللهم امطر علينا حجارة من السماء اللهم امطر علينا حجارة من السماء۔ ابو جہل بیت اللہ شریف دا غلاف پکڑ کے ہاتھ اٹھا کے اتے منہ آسمانہ ول کر کے آندا ہے اللہ آسمانہ تو پتھراں دی بارش نازل کر دے، لیکن میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نہیں مندا، میں یہ بھی نہیں مندا کہ محمد بن عبداللہ تیرے نبی نے الماظ اللہ اگر واقعی تیرے نبی نے، میں پھر بھی نہیں مندا تے کھل آسمانہ دے تو بارش پتھراں دی نازل فرما تے مینوں تباہ و برباد کر دے۔ دیکھا جو ہن اللہ نے رحمت کنی دتی ہے۔ کافر اسلام دا دشمن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دشمن ہے، ایسا دشمن ہے جس نے کوئی وقت نہیں ضائع جان دیتا جس وقت دے اندر اس ظالم نے میرے پیغمبر نو دکھ نہ پہنچایا ہوئے، حتیٰ کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اتے اوجریاں سٹاون والا بھی ابو جہل، حتیٰ کہ صحابہ کرام نو مکے دی میدانہ دے اندر زمین دے اندر ادا ادا کٹ کے اتو کوڑے مروان والا ہی او ظالم ابو جہل بڑا بڑا ظلم کیتا ہے اس نامراد نے اسلام دے مجاہدہ دے اتے، اس انسان دے اتے جس نو اللہ نے ساری کائنات واسطے رحمت دا مرکز بنایا، برکت دا مرکز بنایا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اونا دے نال دشمنیاں پالدا رہ گیا، اج او دعا کر رہے مگر اللہ رب العزت ایک سیکنڈ دے اندر بلکہ سیکنڈ تو ہی پہلو اس نو تباہ و برباد اتھے ہی کر سکتے سن، مگر اللہ رب العزت نے اس نو تباہ و برباد نہیں کیتا، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول جس وقت ایک گل پہنچی کہ یا رسول اللہ ابو جہل جڑا ہے اس نے انج کر کے بیت اللہ دا غلاف پکڑ کے دعا کی دیے، نہیں میں مندا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ جے کر تیرے سچے نبی نے تاوی میں نہیں مندا تے میرے اتے بارش کر دے پتھراں دی، تے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے جس وقت اے بات سنی تے صحابہ کرام کہنے لگے یا رسول اللہ جڑے لوگ اندروں اندر ارادہ کر رہے ہیں مسلمان ہون واسطے، جس وقت انہوں نے اس بات نو سنیا کہ ابو جہل نے انج دعا کی تھی تے انہاں دے دل دے اندر خیال آوے گا کہ جے کر پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سچے نبی ہوندے تے ابو جہل دے اتے پتھر ضرور ڈگ دے، خطرہ ہے کہ مت جڑے لوگ مسلمان ہون واسطے تیار نے وہ پیچھے دے پیچھے نہ رہ جان۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی غمگین ہو گئے، پریشان ہو گئے، تے اللہ دے پاک پیغمبر فرمایا اللہم اے میرے اللہ اس ظالم تیرے کلو آپ مانگ رہے، میں محمد رسول اللہ تے پر دعا کوئی نہیں کیتی اس واسطے، مگر میرے اللہ اے خود آپ مانگ رہے میرے اللہ مار اس نو تے ختم کر دے تاکہ دنیا والے نو پتہ چل جائے میرے محمد رسول اللہ بھی سچے، میرے محمد دا قرآن بھی سچا، میرے محمد دا اعلان بھی سچا، تے میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا رب رحمان بھی سچا۔ اللہ دے اگے اللہ دے پاک پیغمبر نے دعا کی تھی
تے اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ انفال دیاں آیتاں کچھ نازل فرمائیاں تے فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم ما کان اللہ لیعذبہم وانت فیہم اے میرے پاک پیغمبر اساں تانوں رحمت دا مرکز بنایا ہے، رحمت دا منبع بنایا ہے، رحمت دا محور بنایا ہے، رحمت دا تاج بنایا ہے سونے دے سردار پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کان اللہ لیعذبہم وانت فیہم اے میرے پاک پیغمبر تانوں بھی پتہ نہیں کہ ایسا تواڈی شان کتنی بلند رکھی ہے، کتنی رحمت میں اللہ نے تانوں دتی ہے تے کتنی رحمت میں اللہ نے تواڈے وجود دے اندر رکھی ہے۔ اے میرے پاک پیغمبر میں بھی سن لیا ہے، میں بھی سن رہا سا ابو جہل دیاں گلاں، مگر ما کان اللہ لیعذبہم وانت فیہم اے میرے پاک پیغمبر عذاب میں ضرور دیواں گا، ہر صورت دیواں گا، لازمن دیواں گا، مگر عذاب دا ایک وقت مقرر کیتا ہے۔ اس نے عذاب منگیا تے میں آسماناں تو پتھراں دی بارش نازل کر دیندا تے انہاں مشرک آکھنا سی معاذ اللہ مسلماناں دی نحوست تو اے سارا کچھ ہو رہا ہے۔ اے میرے پاک پیغمبر میں عذاب تے دینا اس نو عذاب نو حکم بھی کرنا، مگر جس وقت میں ویکھنا مکے دیاں گلیاں دے اندر میرا در یتیم محمد رسول اللہ، میری رحمت محمد رسول اللہ مکے دیاں گلیاں دے اندر پھر رہے ہوندے انت فیہم اے میرے پاک پیغمبر تیری وجہ تو میں انہاں نو عذاب نہیں دے رہا، تواڈی وجہ تو میں دے اوتے پتھر نازل نہیں کیتے، کیونکہ تواڈے تو بڑی رحمت ہے کوئی نہیں تے رحمت دے ہوندیاں ہویا عذاب نہیں آندا۔ اے میرے پاک پیغمبر میں عذاب تے دیاں گا، ضرور دیواں گا، کسی اور شکل دے اندر دے دیاں گا، مگر انت فیہم جیڑا آپ منگ رہا ہے پتھراں دا عذاب اے میں تیری وجہ تو نہیں دیاں گا۔